السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر مولانا محمد حسین شیخو پوری رحمۃ اللہ علیہ کی، جس کا موضوع توحید ہے، آپ ہمارے یوٹیوب چینل الاسرار 313 سے سماعت فرما رہے ہیں۔ 49 سال پرانا تاریخی خطاب، الاسرار 313، الاسرار 313۔ بہتے لایا ہے اکثرهم الجاہلون اکثرهم فاسقون اکثرهم لا یعقلون۔ اللہ فرماؤندا بہتے کملے ہی ہوندے نے، بہتے جڑے فاسق ہی ہوندے نے، بہتے جاہل ہی ہوندے نے، بہتے لا یعقل ہی ہوندے نے، تے تھوڑے قلیلا من عبادی الشکور، تھوڑے بندے میرے شکر گزار ہوندے نے۔ کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ اللہ جس نال ہو جائے تے تھوڑے غالب آ جاندے نے، تے بہتے بیچارے انہاں نوں تھاں نہیں لبدا کہ کتھے جان تے کتھے سر چھپان۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ جس نال ہو جائے غالب ہوندا ہے۔ میرے بزرگوں اور دوستو، پورا کنٹرول انسان کی پوری زندگی تے کدا ہے؟ اللہ دا۔ دیکھو بہت نے چاہیا، ایک نے چاہیا، کوئی ڈر نہیں، ایک کوئی حل ہے نہ مولویاں دا، انہاں داڑھی والے دا ایک کوئی حل ہے۔ کی کہنے والے آخیا او کھرا کہ جی اگر آخا ادھر نو پنجاب والے کھلوتے نہیں مولوی، انہیں آخیا جناب میں حاضر، میں آیا ہی آیا۔ پنجاب کے منڈیا بھی پتا لگا کھاریا ہوگا، انہیں پیغام بھیجا کہ اصل فلانا سوال ہے، فلانا سوال ہے، اسی تیرے اتنے پاؤں گے، آ تو تیرے اتنے چڑھا گے، جنہوں تھان نہ لبا منڈیا تھان بناؤ کی بڑی آج آ صحیح تو گھر اتوں سے پتا لگ گیا۔ ایسا ٹیڑنے ماردا پجا ہوں تھی کرو لبا ہی نہیں، رات ہی پی خطرہ یہ سی بھی گئے، اسی نشان لگ گئے، تباہی مچن والی آ، رات بڑی گرم ہے، نتیجے کا پتہ نہیں سویر کو کی نکلے گا۔ جب دن چڑھیا تو راتوں رات رب کی رحمت سے بدل آ گئے، بدلوں کا رنگ ایک ہی، بدلوں کا رنگ اللہ الذی یرسل الریاح فتثیر سحابا فیبسطہ فی السماء کیف یشاء۔ راتوں رات ہی بدل آ گئے، تے بدل شیخوپورے بھی اسی رنگ دا، تے بدل سیالکوٹ بھی اسی رنگ دا، تے بدل لاہور بھی اسی رنگ دا، تے پشاور کراچی بھی ایکو رنگ دا، تے بدل پارٹیاں دے وچ ایکو رنگ دا۔ راتوں رات ہی پھیل گیا، ٹھنڈی ٹھنڈی ہوا آئی، سانو نیندر آ گئی، دن چڑھیا تے پتہ لگا کہ میرے کان چ آواز آئی، ریڈیو لایا تے ریڈیو بولا نوی آواز، بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ میں آخا ریڈیو ساڈے اس پاکستان دا کہ کتھوں دا ہے؟ کہ پاکستان دا ہے۔ پاکستان دے ریڈیو تے جمالو دے سوا چارہ ہی کوئی نہیں سی، وہ تے جڑوں بولدا سی جمالو تے جے بدلدا سی تے آکھنا نہر والے پوتے، اینوں چول دے پتر نوں ہور کوئی گل آوندی نہیں سی، بسم اللہ کتھوں آ گئی؟ کہنے لگے راتوں رات ہی آ گئی، پتہ نہیں بسم اللہ کتھوں آ گئی، راتوں رات ہی آ گئی۔ اللہ کی ذات تو قربان جاواں، اللہ بھی بڑے بے نہایت اپنے کام تے ایڈا قادر ہے۔ موسیٰ علیہ السلام نے فریاد کی تھی، یا اللہ میں فرعون بڑا سمجھایا ہے، یہ منو آکڑ آکڑ کے کہندا ہے انا ربکم الاعلی، میں رب اعلی، اللہ میں کردا ہے۔ جواب آیا ہے میرے موسیٰ فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ۔ موسیٰ رات میرے بندے لے کے نکل تر،
تھوڑا پیچھا کیتا جائے گا. یا اللہ راتوں رات کیوں؟ فرمایا موسیٰ راتوں رات اس واسطے کہ اسی جدوں بھی کوئی کم کرنا چاہیے راتوں رات ہی کرنے ہونے. اے موسیٰ جے کسی نوں اسی زمین دے وچ سونا چاہیے تے راتوں رات تے جے کسی نوں قبر چ سوانا چاہیے جے کسی نوں قبر چ سوانا چاہیے تے راتوں رات تے جے کسی نوں زمین تو اٹھا کے 7 آسماناں دے اوتے بچاونا چاہیے اے او بھی راتوں رات. اے موسیٰ تے بھی اسی کام کرنا چاہنے ہیں فرعون میں نکلنا نہیں پر راتوں رات. فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ. جس ویلے کیا دریا پہ چڑھتا ہے آخیا یا اللہ ہن کی کراں؟ فرمایا موسیٰ اضرب بعصاک البحر اپنی لاٹھی مار دریا نو فانفلق فکان کل فرق کالطود العظیم. فرعون آندا سی اے تھوڑے نے اسی بہتے ہاں. ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. صدق الله مولانا العظيم. دیکھ کے اجتماع میں بڑی خوشی ہو رہی ہے الحمدللہ. اور نال نال ایک پرانی یاد دل تے زخماں تازہ کر رہی ہے. اور یہ کسی صاحب نے لکھیا سی کہ فلک پر جب ستارے جگمگائے فلک پر جب ستارے جگمگائے مجھے احباب رفتہ یاد آئے. اج ہی ہارے سانتے گڈی دے وچ ہی اپنے لڑکیاں نے ایک کیسٹ پتہ نہیں کدوں دی رکھی ہوئی سی. کہنے لگے اے لا دیو سن دے چلنے. جس نے لگائی تے حافظ محمد شریف رحمت اللہ علیہ کی تقریر سی. اور یہ لفظ نے حافظ صاحب خطیب پہ کہنے نے اچھا بھائی ہوں الحمدللہ اسٹیج پہ اس لیے حافظ عبد القادر صاحب بھی تشریف فرما نے میرا کہ نام لیا کہ محمد حسین بھی آیا ہے تو ہوں تھی انہوں نے سنو تے میرے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کیسے لیتے موجود ہیں. اور میں حیران ہوں کہ اج جس حالت بھی ہاں اسی دونیں اسٹیج پہ موجود ہیں لیکن حافظ محمد شریف صاحب نہیں. اللہ کریم اتو جان والے جنت والا مقام عطا فرمائے اور انہوں نے کیتیاں نیکیاں ثواب دے بار نال دوام اختیار حاصل کرن ہمیشہ ثواب پہنچتا رہے. محترم بھائیو میں جڑی آیت پڑھی ہے اللہ کریم نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ. اگر ایک پنڈا شہرہ والے مینو من لے اپنا الہ میرے مصطفیٰ نو من لے اپنا رہنما اور پھر ہر معاملے چ میری نافرمانی کو بچن تو یہ سلے چ میں کی کراں گا؟ میں وعدہ کرنا لفتحنا علیہم برکات من السماء والارض میں آسمانہ تے زمیناں دی برکتاں دے دروازے انہاں دی کھول دیاں گا. ولکن کذبوا
لیکن حال یہ ہے کہ نہ لوگوں نے نہ مینو منیا نہ میرے مصطفیٰ نو منیا. نتیجہ کی نکلیا فاخذناہم بما کانوا یکسبون. اسا انہاں کرتوتاں دی سزا دیندیاں ہوئے انہاں اپنی گرفت وچ ایسا لیا کہ پھر ساڈے عذاب کو انہاں کوئی چھڑا نہ سکیا. ایک آیت. دوسری آیت پھر سن لو. فرماتے ہیں وَلَوْ أَنَّهُمْ أَقَامُوا التَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ لَأَكَلُوا مِنْ فَوْقِهِمْ وَمِنْ تَحْتِ أَرْجُلِهِمْ مِنْهُمْ أُمَّةٌ مُقْتَصِدَةٌ وَكَثِيرٌ مِنْهُمْ سَاءَ مَا يَعْمَلُونَ. اگر یہ لوگ تسلیم کر دے تورات نو اور انجیل نو اور قرآن نو من لیں دے کہ آسمان تو بھی کھان دے اتوں بھی ملتا کھان نو تھلوں بھی اگتا کھان نو. کچھ انہاں چو اچھے بندے ہیں کچھ منہم امت مقتصدہ کچھ ہے کوئی چند دے بندے کوئی کم دے بندے کوئی دانے تے سیانے بندے جہے ساڈے اس بھیت نو سمجھتے ہیں کہ جے دیکھو بہتے انہاں چو میرے ہی چبل نے جہے بہتے نے کثیر منہم ساء ما یعملون بہتے ٹڈائی بجاؤن والے نے. تیسری سید کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی حدیث سن لو. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ حضور نے ارشاد فرمایا لو تتوکلوا اللہ حق توکلہ اگر تسی لوگ اللہ تے اوویں توکل کرو اللہ تے اوویں بھروسہ کرو جیویں اوویں تے بھروسہ کرن دا حق ہے تو فرمانے نے اللہ تعالیٰ تانوں ایوں کھلائے گا یرزقکم کما یرزق الطیر تانوں روزی ایویں دے گا جیویں او پرندیاں نوں روزی دیندا ہے. تغدو خماسن صبح نکلتے نے ٹڈوں خالی بتروہ بطانن راتی واپس آتے نے پیٹوں بھرے بھرے کروں ترے تے خالی واپس مڑے تے رج کے. ایویں اللہ تعالیٰ تانوں جے او دیتے اتنا بھروسہ کرو جیویں او دا حق ہے بھروسے دا. دو آیتاں تے ایک حدیث مصطفیٰ سنن دے بعد میرے بھائیو ذرا دی وضاحت سن لو. اوئے تسی وانڈے تے سارے جاندے ہو ماشاءاللہ میں بھی ویسے تواڈے کول وانڈے ہی آئے ہیں مولوی علماء حضرات سارے تواڈے کول آئے نے جن اسی جانے ہاں اسی ایسے لے آئے ہاں ایمان لوگ دسیا جی کدے کسی منجی گھروں کھڑی ہے نہ کپڑا دوئی کنالی دال آٹا پانی کولی چھڑنا کچھ نہیں ایویں تر جاندے ہو تے جاندیاں نو سب کچھ ملتا ہے کہ نہیں بولو کیوں تسی اس نیت تے جاندے ہو تے مامی کول چلے ہیں میں ماسی کول چلے ہیں میں بہن کول چلے ہیں میں چاچے کول چلے ہیں میں پھوپھڑ کول چلے ہیں میں فلانے کول وانڈے چلے ہیں تے اس یقین تے اعتماد تے تسی کرو کچھ نہیں کھڑدے تے جاندیاں نو سب کچھ ملتا ہے کہ نہیں. اللہ آندا جنہ تانوں تہاڈی مامی تے ایمان ہے انہاں کوئی میرے تے کر چھڑو. یہ تسی اس ایمان تے اس اعتماد تے یقین نال تسی وانڈے جاندے ہو تے تانوں اوتھوں سب کچھ ملدا ہے تے جے ایہو یقین میرے تے رکھو تے میں کچھ نہیں دیاں گا. گل تے ایمان دی ہے. وَلَوْ أَنَّهُمْ آمَنُوا یہ مینو من لین کہ منن نو پھر سن لو. منن کی ہے اللہ نو الہ تے رسول اللہ نو
रहनुमा। फिर सुन लो, अल्लाह नू इला ते रसूलुल्लाह नू रहनुमा ते कुरान नू किताबे खुदा। ए लो मन अल्लाह फरमाउंदा मैं रोजी दे के एक बार तुहानू सैंपल विखा दिता है। कदों? जदों तुसी दुनिया ते तशरीफ ले आए ते हैगे सो सारे 1.5 गिट। आज जिन्हें जिन्हें असी ना बैठे सारे इस दौर चो ही गुजरे, सारे पाल आके 1.5 गिट ते जबान ते लफ्ज कोई नहीं। आप इना पता नहीं कि मैं पेशाब करना किथे आ, मां की गद च ते पेशाब किया है ते सीधा मां के मुंह ते वो पियाउंदी है दुध ते ये करदा है पेशाब ते ओ गवांदी है बिस्मिल्लाह मेरे पोतरे मेरे मुंह ते मूतरे है। ये इंतजाम किन कीता तेरे? ओए 1.5 गिठिया मुशरिका 1.5 गिठिया ए तेनू तेरी मां की छाती दुध किन पैदा किया है? करे पेशाब ओदे मुंह ते ओ बिस्मिल्लाह पढ़े ओदे दिल च रहम किन पैदा किया है? अल्लाह फरमाउंदा आजमाया नहीं हो, बोलिया तू कोई नहीं ते फिर नाल ही आखिया मां नाल मुहब्बत पूरी करो, मां दा अदब करो। क्यों? मां ने पालिया ते नाल ही कहंदा कि जे पालिया उन्हें ते मुहब्बत उहदे नाल करो ते अदब उहदा करो ते जिन्ने बनाया है और बोलो जिन्ने दुध पिलाया उहदा ते अदब करो ते जिन्ने बनाया है बोलो हाँ। अल्लाहुल्लज़ी जअल लकुमुल अर्ज़ क़रारन वस्समाअ बिनाअ वसव्वरकुम फअहसन सुवरकुम वरज़क़कुम मिनत-तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन। हुवल हय्यु ला इलाहा इल्ला हु फदऊहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। किन बनाया है बोलो? जे बनाना बंदे का अपने आप अपने बस च हुंदा की ख्याल है? कोई अपने आप को काला बना ते जे प्यो ते मां दे बस च हुंदा ते अपने घर कोई प्यो ते मां कुड़ी जमन देंदे बोलो? और जे साडे नहीं ते चलो किसी बरेलवियां दे हाथ में अजाने देने हुंदा ते साडे घर कोई काणी कुड़ी भी जमन देंदा। फलाने ने वो डकिया है, फलाना आ करदा है, फलाने ने पानी सांभे ने, फलाने का हवावां ते हुक्म है, फलाना अजाने देन दिया है ते साडे घर एवें होण डे सब कुछ फलाने ढमकाने बन लिया ते सानू कौन देन दिया है? बोलो ते मैं भी दथा कर दिया किसी दे कोल कुछ भी नहीं। काला जा पीर रंग दा काला जिवें तवे दा थल्ला है ते नाको दा मोटा ते कादो दा छोटा ते अखियां निक्कियां निक्कियां ते उंगलियां मुटेरियां मुटेरियां ते वेखण नूं जी ना करे ते लोकी कहंदे ने करनी वाला है वेखण नूं कुछ होर जापदा उत्तों होरे ते विचों होरे थानू पता नहीं उतो हो रे विचो हो रे ते मैं आना जो उतो हो रे इनू आखो का तू जो विचो चानन हो जा उतो भी बन जा तान होए उतो जो जा विचों में चमकन वाला चानन आखे नहीं उतो जो भी है इन्होंने ये नहीं मंजूर है अगले मंजूर कराया मंजूर है जा जे कोई दरगाह हैगी
تے موٹیاں نکاں والے تے کالیاں رنگاں والے تے چھوٹیاں قداں والے بونے تے ٹھنگنے تے کسے کم دے نہ انہاں بندیاں دی کھیپ میں دس دینا ہے گے بھی ہے جے پیراں نوں منن والے تے ہے بھی پیراں دے وچوں کئی ہو جائے قسمت دے مارے ہوئے تے میں کہنا جا کے کسے درگاہ دے ترلا مارو کہ بزرگو اے بھابی سانو کھلون نہیں دیندے آندے نے جی اختیار ہے تے سانو ذرا نقشہ بدل کے دکھاؤ میرا نک موٹا ہے میرا رنگ کالا ہے میرا قد چھوٹا ہے نواں مڈو نہیں میرا نک پتلا کر کے تے رنگ چٹا لا کے مینوں اتھوں ٹور کرنی والیاں نہیں تے بھابی جیون نہیں ہو دیندے تے او چپ کر کے زبان حال نہ رکھے گا جن نے پہلا بنایا وہی ہمیشہ بنانے والا ہے مشین کسے کول ہے ہی نہیں هو الذي يصوركم في الأرحام كيف يشاء كيف جیسے اس دی مرضی ویسے بنایا جنوں چاہیا جیویں چاہیا اوویں دا بنایا ایتھے کسے دی دال گلدی نہیں کسے نوں کالا بنا دے کسے نوں گورا بنا دے کسے نوں مرد بنا دے کسے نوں عورت بنا دے کسے نوں شاہ بنا دے کسے نوں گدا بنا دے وہ کس شان والا مولا ہے کہہ دیا میرے مصطفیٰ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر جو چاہے سو کرے کہ کر کے مخایا سو کہ نہیں بولو جنوں چاہے کرسی تے بحال دے جنوں چاہے کرسی تو لا دے دے جنوں چاہے وزیر بنا دے جنوں چاہے اسیر بنا دے جنوں چاہے مہد دے تے جنوں چاہے لہد دے او دی مرضی او دی مرضی کسے دوجے دی کوئی مرضی نہیں اے ہے اللہ اس اللہ کریم جل جلالہ نے ارشاد فرمایا میں ہاں زمین بنانے والا میں ہاں آسمان بنانے والا اور کون ہے دیکھو جی کرتا ہے کہ ایڈا کچھ سامنے ماں کی گد پی کے دودھ پیندا سا تے پیشاب کر چڑھتا سا کپڑے وہ پخانا کرتا تھا کیا سونی زندگی ہے تے دل کرتا سی زندگی وہ ہی رہے پر بدلنے والے نے زندگی بدل دیتی تھوڑے دنوں کے بعد ذرا بھی تگڑا ہو گیا ہاتھ ہی گلڈے نہ پڑ لیا اینڈ گوٹی بن لی ہے باہر پھردا ٹردا ہے اکاں دے پتے جھاڑدا یا کرکٹ کھیڈدا یا ہاکی لوکاں نال لڑائی لڑدا باہر ایک کمائی کردا تے گھر آ کے ماں نوں پور کے روٹی کھا لیندا کم کرنی لوڑ نہیں روٹی مفت جی کردا کہ یہ ہوئی زندگی رہے نہ پہلی رہی نہ اے رہنی چھوٹیاں ماں کا دودھ پیندا سی زندگی وہ بھی نہ رہی تے ہن جڑی اے زندگی ہے یہ بھی نہیں رہنی کھدو کھونڈی آ رہی ادو بعد ذرا کو اور تگڑا ہو گیا تو شیشہ دیکھ کے آندا ہے میں نے پتہ ہی نہیں لگا میرے ورگا تے کوئی نہیں کنگھی کتنے آ جیب چ رکھاں شیشہ کتنے آ میں جیب چ رکھاں ایک شیشہ میں سائیکل کے ہینڈل نہ ڈال لواں کتنے میرے والا ہی فرق نہ پی جائے پٹھے بون ہے کہ سیدھے بون ہے زلفا کس قسم دیا نے تے کلپ کتنے کو لاواں دوکھڑو کہے پاواں تے کانٹے کتنے کو جلاواں تے سچ سرما مرداں دے بھی عورتاں دے بھی بس ہم کمار نہیں رہے انا ولا غیری میرے ورگا سونا ہے ہی کوئی نہیں ایک کالا جہا پیچو جہا کہ وہ شیشہ دے دے کے پٹھا سدا ہون ڈیا میں انہوں آخیا تو کی لیا کر تو منہ ہوگا تو شیشہ بھی ویکھے آندا پھر کی کرا ہوں یہ ہو جا دیکھتا سو ورتنا یہ ہوئی ہوں دوجا بدلتا کوئی نہیں کہ میں آخیا کھیر جو کیا میں لوڑ جاندے اترے انہوں آخو آ دیکھا میں آخیا میں آخیا میرے اللہ لوگ آدھے نے
ਇਹਦੀਆਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਤੋੜ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਤੇ ਮੈਂ ਆਨਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੋਈ ਆ। ਇਹ ਲੋਕੀ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾ मेरा अकीदा जोड़ियां तोड़ियां भी तू ने ते जोड़ भी तू सकना है ते लोकी आंदे ने नहीं ये बजुर्गां ने तोड़ियां ते मैं उन्हां नूं आखिया सी कि बजुर्ग लोकां दे लत्ती पैण नूं रखे उन्हां कोल होर कोई स्वाद दा काम नहीं हुंदा होए होए डीकन दा सन भी कदों फैसलाबादों वाज करके तकरीर करके फारग होवे ते ओथे मोड़ ते खलोते रही है मोड़ ते जिथों इनू आउंदे नूं साडा पता ना लगे खड़े बह रही है ते जिसले बासे दी मुड़ेगी उस अगे ट्रक डाह के टक्कर मरवा के इहदियां लत्तां तोड़ देंगे ते मैं ते लत्तां मेरे कल्ले दियां तोड़ियां हन ते केस ते बजुर्गां दे किन्ने बन गए बस वालियां दी बस तोड़न दा केस ट्रक वालियां दा ट्रक फना करन दा केस मेथों इलावा कई जिहड़े जख्मी होए उन्हां दा केस खड़े बहन दा वखरा केस जी धोखाधड़ी दा वखरा केस मैं क्या मैनूं नाम लिखाओ केड़ा केड़ा बजुर्ग सी मैं खुदा के दरबार से रबड़ देनी रिपोर्ट करनी है तो फलाना मेरियां लत्तां तोड़ियां ते मैं उहदा गुनाह की कीता और ना ते लो किसे दा सुन लो लोग कहने लगे हुण नहीं उठदा तुसी आखन लगे रब्बा ये छेती ते छेती बाहर आवे छेती छेती तुसी तानू आखो ठानू आखण साडा दाता अरशां उत्ते लोकां दे दाता फरशां दे थल्ले साडा दाता अरशां दे उत्ते लोकां दे दाता फरशां दे थल्ले साडा दाता जिंदा साडा दाता जिंदा लोकां दे दातियां दे जनाजे निकल गए साडा दाता अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम हमेशा जिंदा ये लोकां दे दातियां दा हाल है कोई ताप लग पिया होया है किसे नूं दंद पीड़ होण लगी हुई आ कि ढिडों भुखा है कोई लम्मा पिया होया है ते ओनू बीवी नाराज होके मारन डई हुई है कई दर्द कईयां दे दाते ऐसे ने जिन्हां नूं मौत आ गई जेड़े हुण नहा भी नहीं सकदे ते मौलवी साहब ने फड़िया है लोटा गां हो के संजा कराउण लगा है अपने दाते ते अपने मुश्किल कुशा दा पानी पाउंदा है हाथ नाल ओनू साफ करदा है ओए मेरे प्यारे दोस्ता कम अज कम तैनूं इन्नी अकल होवे जे ते होवे विचों जीउंदा ते कासे जोगा ते मुश्किल कुशा ते हाजत रवा ते लेखा च नेक मारन वाला ते जिथे तू हथ लाउण लिया होया है तेरे दंद ही बाहर कढ दे ओए चल दिया पुत्रा मलाणिया और तैनूं शर्म नहीं आउंदी हथ किते लाउण लिया होए ओ जे विचों जीउंदा जागदा होवे ते तैनूं जीउंदे नूं बाहर आउण दे ते फिर वापस शर्म कर कितने हथ लाउण दी एक मैनूं मिलाना आंदा है नहीं जी दे जीउंदे ने ओ चुप कर मैं ना आखिरगा चलो मैं तुहानूं खुली छुट्टी देना उलमा सारे मौजूद होणगे इत्थे बाहर भी लै भी जे किसी किताब विच बाब ओ हैगा ना बाब नमाज भी है बाब ज़कात भी है बाब सदका भी है बाब खैरात भी है बाब जिहाद भी है बाब ओ भी है बाब है दुनिया से रेत फरमाने वाले का चुप रहने की सूरत में ओ है कोई जे नहीं यकीन क्यों करिए हाँ मैं मौलवी ने पूछा तो तू तो जीवने से आहो तो मैं तू तो लम्मा ते मैं फड़ना लोटा जे ते तू कर रहे हो चुप ते मैं समझूंगा भी वो चुप कर रहे जे तू भुड़ के औखे जा पे हो आखे नहीं जी विचों जीवना वो चुप कर रही है साडे होंदियां ओ शौक कोई नहीं रहनी सुन ले वो जी जवानी की उम्र सी ना शक्ल देखी आख्या ये हुण बाकी रहे निकल आया दाढ़ी बेच के जुल्फां बेच
کہ میڈیاں وچ کے لمیاں والاں وچ کالیاں والاں وچ ایک چٹا وال نکل آیا. بیوی نے تک لیا تے کہن لگی اے کی لوڑا وجن لگا. آندا کی ہے؟ جلدی نال شیشہ تے موچنا لے کے اندر جا وڑیا تے وال پٹ کے باہر آن کے آخر لگا ویخ کیوں پلا. اگر نہیں میرے بھلیکا ہی پیا تے وال آندا بھی پٹیا تے ہے ہی نا. پاویں تو سید ہیں تے پاویں بریلوی ہیں تے پاویں شیعہ ہیں تے پاویں سنی ہیں تے پاویں مسلمان ہیں اہل حدیث ہیں تے پاویں کافر ہیں, تو جو بھی ہیں پٹ تے لے آئی نا وال تے لے جے ہن ایک دے تھا چار نہ اسی اگے چٹالے دے مڑ جان. تو ہن روک کے اسی ہوئے بھی چٹے لامو کتاباں کھولن دی لوڑ کوئی. متصرف الامور کون ہے؟ انسان دے پورے وجود تے کہڑا کنٹرول ہے؟ اور دوستو ایمان نال دسو جے ہور کسی دا کنٹرول کسی انسان دا ہوئے تے کم از کم ہور نہ شیاں تے کنٹرول تو پہلے اپنے وجود تے کنٹرول نہ کرے. تو وال جو لگا کالا ہون چٹا ہون تے میرے کو تے ہو نہیں سکتا کالا. تے کرنی والا ہے وہ اپنے وال نو آخیا ہو جا کالا. وال کو گاہ جا کالا ہو جا. میرے تے کنٹرول اللہ دا تو کون ہوئے؟ اور وال کہندا زبان ہے اللہ میرے تے کنٹرول اللہ دا تو کون ہے؟ وال چٹے ہونے لگتا ہے. آخر نہیں میرے حافظ صاحب یہ کیویں بچیں گے؟ نہیں تے کئی مولوی تے کئی پیر کرنی والے تے کئی مشکل کشا تے حاجت روا پھر ہٹیاں لبدے پھردے نے. ہٹی کتنے آئے کیڑی اگے جتوں منہ کالا کروائی دا یہ مشکل کشا تریا پھردا اے متصرف الامور تے حاجت روا تریا پھر رہے بازاراں دے وچ خراب لبن دیا تے اونے آکھیا جاندا ایک ہی کی نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیر ہے. تے تیری نگاہ امی ہوئی ہے چٹے نو وال ویکھ بھلا ایک باری تینوں ہو جاتا ہے. اللہ اکبر اللہ اکبر. ایک وال نہیں دو وال نہیں پھر ساری سفید ہو گئے. تے ایمان نال دسیو کسی کا بڑھیا ہونے کی کر رہا ہے؟ چلو اور بڑھیا نہیں پوچھ لو. دیکھو آپ صاحب کیونیں بار بار آخر ڈالے دعا منگو مینو صحت کاملہ مل جائے. دیکھا جی جین نہ کرتا بیمار ہونے معلوم ہوتا وجود اتنے سوائے خدا دے ساڈے وجود اتنے بھی سوائے خدا دے کسی کا کنٹرول نہیں. ہور نہ اتنے کنٹرولر بنتا کی مانا جی وہ فلانے نو ساری زمین دیتی ہوئی ہے فلانے نے راہاں کا خیال رکھا فلاں جنگلوں سے متصرف ہے فلاں پانیوں سے متصرف. ایک بار میں بس بھی تریا جا کہ مائی بوڑھی جی آخر لگی اپنے بوتل سٹ دے پیسے سٹ بوتل کی لڑ لگے نا رانی تو نہیں سٹ دے سٹ انہیں پیسے نہیں مٹ پانی دے میں کہ اتنے تو سٹے نہیں اے خواجے خجر نو دیتے ہیں. میں کہ وہ کون ہے؟ اگر وہ پانی میں رہتا ہے میں کیا انہوں کبھی پانی باہر نکلنا نصیب نہیں ہوا. کہ یہ پیسے نکل دیا سی رابی کے پول کے تھلے بیٹھا سی. کملیا کسی فقیر نو دے کسی غریب نو دے کسی یتیم نو دے کسی بیوہ عورت نو دے کسی بھوکے نو پلا کسی پیاسے نو پانی پلا. یہ پیسے کسی انسان سے صرف کر تو خواجے صدر نو پانی دین دیا کی تماشا کون مصرف الامور ہے؟ نہیں وال ہو گئے چٹے جوانی بھی جانتی رہی لک ہو گیا کبڑا تے جڑیاں گلاں سن بڑیاں بڑیاں سونیاں جنہوں نے ویکھن واسطے ہر والی شیشہ سامنے رہندا سی وال پٹھے سیدھے پاوندا سی وہ گلاں بھی اندر نو وڑ گئیاں. تے ہن جسلے ہو گیا بڑھڑا تے نائی آیا حجامت کرن واسطے انہیں حجامت کر کے پچھوں آ گیا لے بابا شیشہ ویکھنا چاہتا نہیں رہن اگلے دن جڑ پڑ کے ثابت کر دیتا ہے میرے سوا کسی کا کنٹرول نہیں. آسمان والے تے تیرے بوٹے نو بگاڑ گا بریلویا او شیعہ او دیوبندیا او اہل حدیث او مومنا او کافرا او وزیرا او امیرا او صدرا او فلانے اور فلانے اوے اللہ نے تیرے بوٹے نو بگاڑ کے تے ثابت کرتا ہے کہ تیرے پورے وجود تے صرف اللہ کا کنٹرول ہے اور تیرا اپنا بھی کنٹرول
कंट्रोल नहीं। ये है कैसे जोगा नहीं चली हुई जवानी और तुर गई जवानी संभाले नू है कैसे जोगा तो दाढ़ी होने लगी चिट्टी इनू कर काली जे है कैसे जोगा लक होने लगे कुब्बा इनू दे छुमना और है कोई तुहाडे जो बोलन जोगा और कोई कहे कि फला मुसर्रफ उमूर है फला मुश्किल कुशा है क्यों नहीं अपनी उम्र से कंट्रोल किया क्यों नहीं अपनी जवानी नू संभालिया और किदा कंट्रोल है बोलो सिर्फ एक अल्लाह का कंट्रोल है और बादशाही कायम और दायम है ओनू तमाम है कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका ज़ुल जलाल वल इकराम कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामह फमन ज़ुहज़िहा अनिन नार व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। एक वाल न सामने इस बात किसी ने क्या सी ना कहने ने ऐ खालिक कुल ऐ मालिक कुल ऐ हाकिम कुल ऐ राज के कुल सुभान है तू रहमान है तू कोई तेरी सिफतें पा ना सका हर शय पे तसर्रुफ है तेरा जब हुक्म दिया तब मी बरसा ऐ मालिक अबर से तेरे सिवा एक बूंद भी कोई गिरा ना सका। कादिर वो नहीं है जिससे कभी बन सकती नहीं एक मक्खी भी और मक्खी तो बनाना दूर रहा एक बाल भी बदला जा ना सका। एक बाल भी बदला जा ना सका जे एक वाल कभी अपना वाल भी नहीं एडा मोटा 2.5 पार या 2.5 शेर पक्के का बार के दे दू और अपना तो वाद कब्जे में नहीं एडा मोटा बार के दू कि कब्जे सब कुछ कदी ना आखना हाफजा फरमाउण डे सन कुछ बंदे आंदे फिरदे ने असीं चोखे हाँ असीं बहुते हाँ मेरे मौला दी कुदरत मर्जी से आवे ते थोड़िया हुकूमत दे दे कम मिन फिअतिन कलीलतिन ग़लबत फिअतन कसीरतन बिइज़्निल्लाह। पीर सारे उधर करने वाले उधर उन्हां दी ज़बान एक ने बीजी कणक जिमीदार बैठे ने विच ते बगाड़ नाल आपे रल पिया करोंड आखण लगा मैं भी नाल हां बाथू आखन लगा मेरा भी नंबर रख लो गिनी जाओ पार्टियां एक कणक नाल बाथू नाल करोंड नाल ममनी नाल मैड़ा नाल लीड़ा नाल घा ते नाल कराड़ी मदारी मदारी एक पार्टियां बनिया जरा पूरी जिसने आई वारी गोडी दी ते बगाड़ सारे वेखण नूं बड़ा सोहना बगाड़ का रंग एडा सोहना होंदा है हरिया लै लै करदा चौथी कर शकल नूरी किस्म की शकल बगाड़ दी शकल बड़ी आला पर वो विचों एडा चबल होंदा है हरा वड्ड के डंगर नूं पाओ ते वो होंदा नहीं मेरे काम का नहीं शक्ल बड़ी सोहनी और मेरे काम का नहीं इस बगाड़ की शक्ल बड़ी सोहनी पर डंगर ने मेरे काम का नहीं ते जे सुक जाए तो वड के चूल्हे जाओ तो उतरी का चूल्हे जोगा भी नहीं वो शक्ल बड़ी है उस बगाड़ की शक्ल बड़ी आला है सारिया पार्टियां कट्ठियां ते मकसूद सिर्फ कणक सी उन्हें नाल रल गया सारे जब रंबे की वारी आई ना गोडी की उदों भी कट्ठी रल के मार सारिया खाधी जिसले दातरी की वारी आई तो वाढ़ी भी सारे कट्ठी पई
رل کے سارے رل کے مار کھادی تے جس لے آئی نا فریشر دی واری تے گاہ دی تھوڑا ہوتے تے آپ تھلے رل کے ماراں کھادیاں بگاڑ ہو رہا کنک دے نال رل کے ماراں کھادیاں باتھو کرونڈ مداری کراڑی سارے رل کے ماراں کھادیاں تے جس لے آئی روٹی پکاؤن دی واری جگڑے چھج لی کے آ گئے آخر لگے روٹی انسان ملنی ہے جو روٹی صحیح چیز دی نہ ہوئی تے انسان میرے دی صحت خراب ہو جانی ہے لہذا چھج ڈا کے تے باقی دا جڑا ارنگل میں ہوں ان وچوں چھج کے چھٹ کے تے لانے کر دیو کنک نوں آکھیا تو تے آ جا کرالی وچ تے بگاڑ نوں آکھیا تے دوجیاں نوں آکھیا تسی ملتان چلو اور بندہ پوچھے تسی بہت ہی ہو تے پھر ملتان کی جان گئے سو اسی بہت ہے یہ تو خود ہی دیا آپ جی میں ایک دن دیکھا ایک کمیار نے موڑ سے چوڑی چکی 100 کھوتا اگے 200 کھوتا اگے ہر کھوتے ہوتے ایک بورا تے بورے چ روڑی تے چنکاریاں مار کے لکھیا تے کھوتے کو آخری ہنگ کے اسی بہت ہے وہ مگر مارے چوری بہتے پتر نہ ہون تے روڑی ڈوبو بہتے لایا ہے وہ بہتے جو کچھ ہے ہوں اکثرهم الجاہلون اکثرهم فاسقون اکثرهم لا یعقلون اللہ فرماؤندا بہتے کملے ہی ہوندے نے بہتے جنہیں فاسق ہی ہوندے نے بہتے جاہل ہی ہوندے نے بہتے لا یعقل ہی ہوندے نے تے تھوڑے قلیلا من عباد الشکور تھوڑے بندے میرے شکر گزار ہوندے نے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ اللہ جس نال ہو جائے تے تھوڑے غالب آ جاندے نے تے بہتے بیچارے انہوں نے تھان نہیں لبدا کہ کتھے جان تے کتھے سر چھپان اللہ اکبر اللہ جے نال ہو جا غالب ہوندا ہے میرے بزرگوں اور دوستو پورا کنٹرول انسان دی پوری زندگی تے کدا ہے اللہ دا دیکھو بہت نے چاہیا ایک نے چاہیا کوئی ڈر نہیں ایک کوئی حل ہے نہ مولویاں دا انہاں داڑھی والے لے کوئی حل ہے کی کہنے والے آخیا او کھرا اکھے جی اگر آخا ادھر پنجاب والے کھلوتے نہیں مولوی انہیں آخیا جناب میں حاضر میں آیا ہی آیا پنجاب کے منڈیا بھی پتا لگا کھارے آؤگا انہیں پیغام بھیجا کہ اصل فلانا سوال ہے فلانا سوال ہے اسی تیرے اتنے پاؤں گے آ تیرے اتنے چڑھا گے جنہوں تھان لبا منڈیا تھان بناؤ کی بڑی آ کے آ صحیح تو گھر اتوں سے پتا لگ گیا ایسا ٹیڑنے ماردا پجا ہوں تھی کرو لبا ہی نہیں رات ہی پی خطرہ یہ سی بھی گئے اسی نشان لگ گئے تباہی مچن والی آ رات بڑی گرم ہے نتیجے کا پتہ نہیں سویر کی نکلے گا دن چڑھیا تو راتوں رات رب کی رحمت سے بدل آ گئے بدلا رنگ ایک ہی بدلا کا رنگ اللہ الذی یرسل الریاح فتثیر سحابا فیبسطہ فی السماء کیف یشاء راتوں رات ہی بدل آ گئے بدل شیخوپورے بھی اسی رنگ دا تے بدل سیالکوٹ بھی اسی رنگ دا تے بدل لاہور بھی اسی رنگ دا تے پشاور کراچی بھی ایکو رنگ دا تے بدل پارٹیاں دے وچ ایکو رنگ دا راتوں رات ہی پھیل گیا ٹھنڈی ٹھنڈی ہوا آئی سانو نیندر آ گئی دن چڑھیا تے پتہ لگا کہ میرے کان چ آواز آئی ریڈیو لایا تے ریڈیو بولا نویں آواز بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسولہ الکریم میں آخا ریڈیو ساڈے اس پاکستان دا کہ کتھوں دا ہے کہ پاکستان دا ہے میں پاکستان دے
ਜਮਾਲੋ ਦੇ ਸਿਵਾ ਚਾਰਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ। ਉਹ ਤੇ ਜਦੋਂ ਬੋਲਦਾ ਸੀ ਇਹ ਜਮਾਲੋ, ਤੇ ਜੇ ਬਦਲਦਾ ਸੀ ਤੇ ਆਖਣਾ ਨਹਿਰ ਵਾਲੇ ਪੁੱਲ ਤੇ। ਇਹਨੂੰ ਚਵਲ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਗੱਲ ਆਉਂਦੀ ਨਹੀਂ ਸੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਰਾਤੋਂ ਰਾਤ ਹੀ ਆ ਗਈ। ਪਤਾ ਨਹੀਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ, ਰਾਤੋਂ ਰਾਤ ਹੀ ਆ ਗਈ। ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਅੱਲਾ ਵੀ ਬੜੇ ਬੇਨਿਹਾਏ اپنے کام تے ایڈا قادر ہے. موسیٰ علیہ السلام نے فریاد کی تھی یا اللہ میں فرعون بڑا سمجھایا ہے یہ حکم آکڑ آکڑ کے کہندا ہے انا ربکم الاعلی میں رب اعلی اللہ میں کر رہا ہے. جواب آیا ہے میرے موسیٰ فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ. موسیٰ رات و رات میرے بندوں لے کے نکل تر تھوڑا پیچھا کیتا جائے گا. یا اللہ رات و رات کیوں؟ فرمایا موسیٰ رات و رات اس واسطے کہ اسی جدوں بھی کوئی کام کرنا چاہیے رات و رات ہی کرنے ہونے. اے موسیٰ جے کسی نو اسی زمین دے وچ سونا چاہیے تے راتوں رات تے جے کسی نو قبر چ سوانا چاہیے جے کسی نو قبر چ سوانا چاہیے تے راتوں رات تے جے کسی نو زمین تو اٹھا کے 7 آسماناں دے اوتے بچانا چاہیے اے او بھی راتوں رات. اے موسیٰ تے بھی اسی کام کرنا چاہنے ہیں فرعون میں نکلنا نہیں پر راتوں رات. فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ. جس لے کیا دریا پہ چڑھتا ہے آکھیا یا اللہ ہن کی کراں؟ فرمایا موسیٰ اضرب بعصاک البحر اپنی لاٹھی مار دریا نو فانفلق فکان کل فرق کالطود العظیم. فرعون آندا سی اے تھوڑے نے اسی بہتے ہاں تے اللہ پاک نے فرمایا میرے موسیٰ لاٹھی مار دریا پھٹ گیا گلیاں بن گئیاں چکڑ جڑا سی انہوں اللہ تعالیٰ نے ہوا بھیج کے پختہ سڑک بنا دیتا. موسیٰ علیہ السلام کے ساتھی بننے آ گئے تے فرعون آکھن لگا کہ راہ تے بنے ہوئے نے تے میں بھی اسے راہ کیوں نہ پیا جاواں. دل چ خیال ہے جناب موسیٰ علیہ السلام نے میں لاٹھی مار کے پھر دریا نو ملا دیواں. ارشاد ہویا وَاتْرُكِ الْبَحْرَ رَهْوًا. اے میرے موسیٰ دریا نو نہ کچھ بھی آکھی جویں پانی کھلوتا تے سڑکاں بڑیاں بڑیاں رہن دے. یا اللہ بھی تریا ہوندا ہے. فرمایا تیرا کام ہو گیا ہے مینوں ہی لین دے اینوں ہون دے. جسے درمیان چ آیا تے پانی دا گھٹ منہ پہ گیا. پانی فرعون دے بولو منہ چ آندا کی ہوندا سی هذه الانہار تجری من تحتی. اے پانی میرے ماتحت. اللہ پاک نے فرمایا جے تیرے ماتحت کرو فرعون تیرا میں گھٹنا نہ پڑایا. او فرعون جے تیرے ماتحت کرو تیری میں جان نہ کڑائی تے مینوں بھی رب نہ سمجھی. جسے ماتحت ران کے گھٹ بھریا نا لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل وانا من المسلمین. میں من لیا تے ڈوب دیا نو اوہی ہی تار سکتا ہے جن نے تار کے بننے لگایا اونا اسرائیلیاں نو. ہن مینوں پتہ لگا کہ ڈوب دیا نو اوہی اتار سکتا ہے. انا من المسلمین. آج تو بعد میں مسلمان ہاں. رحم آج تو بعد میں مسلمان رحم. اللہ نے آخیا وہ تیری رحم کی اپیل بھی منظور نہیں. کیوں بڑا بے ایمان ہے آلہانا وقضا سہت قبل وکنت من المفسدین. پاپیاں گلیاں وچ خون اور پیڑیاں بازاراں وچ خون اور دکاناں مکاناں وچ خون اور چوکاں تے عدالتاں وچ خون اور ہر مقام مسیتاں تے مسیتاں دے سیناں وچ خون. ہر جگہ خون ہی خون. اس ویلے جس ویلے ماما ایاں نو روندیاں سن جویں جو بہناں بھراواں نو روندیاں سن جو ایاں باپاں نو روندے سن اور جدوں
کر کر رونا پیا سی تینوں ادو میری مخلوق تے رحم نہ آیا تے ہونیا نہ رحم نہیں چل تھلے جبریل نے پا لیا ہاتھ جبریل نے پا لیا ہاتھ جبریل نے چل تھلے لا الہ کو لگتا نہ ہوئے تے تیرا کلمہ منظور نہیں اور جی کاسے جو کا کلمہ چاہیے پڑھ دا ہوتا جی تو پانی جو ہوتے نا جی چاہیے کلمہ پڑھ دو تو پانی دے تھلے بھی گیا ہویا پانی دے تھلے اور مچھی دے پیڑ تے مچھی پانیاں دے تھلے زمین کی سطح اتنے بدلاں دا ہنیرا اتنے پانیاں دا ہنیرا اتنے راتاں دا ہنیرا مچھی دے پیڑ دا ہنیرا نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین نعرہ تکبیر بنے آ گیا سبحان اللہ اللہ نہیں کر سکتا کہ نہیں راتوں رات ہی ہو گیا اللہ کا شکر کیا یا اللہ تیرا شکر ہے یہ کی بنیا ہے سولا مولویو اور جڑے آندے ہو نا انہاں دا حق نہیں ضیاء الحق دا حق نہیں کیوں دا نام جو حق ہے جہاں نام حق ہے وہ حق نہیں یہ حق یہاں دا ہے کنہاں دا انہاں لوکاں دا انہاں دا حق ہے میں ضیاء الحق دا شکریہ ادا کرو یہ نانا آندا اللہ دا بندہ تے ہن نو سارے بھیج نصیب ہوئے ہونے سن جی ہوراں نے کٹنا نالے پنیاں تے نالے کٹنے سے لتاں تے نالے آکھیا سی وے نورانی تیرے ٹھڈ وچ چھڑا بچہ سی وے موجودی تیرے سجوں نے کٹا نو ٹوٹے کیتے سن وے محمود تے تیرے تیریاں بوٹیاں نو لون لا کے کھادا سی قربان جاوا تینوں تے بہت سٹا ماری ایک مولوی نہیں سی بچنا جی ضیاء الحق نہ آؤں تے پیڑیو ایڈے احسان فراموش ہو کی آدھے سانو ملنی چاہیے حکومت شکر کرو میرے سر خدا دا بندہ بہت پیا تمہیں موقع مل گیا اللہ نے چلیا کہ تاری زندگی بچ گئی تو جی میرے کو پوچھو نا شکریہ ادا کرنا حق ہے سارے ہاتھ کھڑے کر کے کہہ دو بھی جب تک جی جی ہو جی حق جی ہے جی میں کی پڑھیا گل نہیں ہوں قرآن نو لینا سر پہ حدیث لینا نال اعلان کر دے کتاب و سنت دے نفاذ دا قانون دا تے مکمل طور تے فوری طور سے نافذ کر دے جی میں حافظ صاحب نے فرمایا نا اے عزیز دا بچہ تیرے پسینے تے خمار ہونے تیار ہو جائے گا کہ جیندہ ہی رہو پاکستان آندے کی الیکشن کرانا ہے ایسے بہتے ہیں ٹھیک ہے سانو پتا تھی بہتے ہو جن علاقے دیا مراسل نے ساریا تے نال جن کنجر نے جن نٹ نے جن پنڈ نے جن ڈوم نے سارے تے نال جن گوئیے نے جن قوالیے نے جن مانگت نے جن مڑی منگ نے جن ماروڑیے نے سارے تے نال جن ملنگ نے جن لگوٹے بن کے کھے سر چ پوا کے لوگوں کے جانے ڈراؤندے پھرتے ہیں سارے تے نال سانو پتا تا لشکر چوکھا سارا پر ایمان لال جی پوچھو تو ہے گا سارا ان دین دین کوئی بھی نہیں جی دین نہیں دین ایویں تمہیں خیال ہے ابھی بہتے ہاں یہ تو ان شاء اللہ 12 تاریخ کو دساں گے نا تو بہت کون ہے چند دن لگے نا جمعرات جمعے سے ہفتے پتا لگ جائے گا بھی بہتے ہیں کون اینے توحید بہتے نے کہ اینے شرک بہتے نے یہ ادھر پتا لگے گا نا بھی بہتے کون نے تو حاضر ہاتھ لاتا وہ جڑے بہتے ہون وہ حق تے ہوندے نے بولو پھر بہتے ہون اتنے ٹیلی ویژن
ایک سوال آیا کہ ہمایوں کا باپ کون تھا؟ شاید تمہیں دیکھا ہو ٹیلی ویژن. وہ جواب دیتا جی اس کا باپ اکبر تھا. انہیں اکبر سی. دوجے نے پوچھا تو دس ہمایوں کا پیو کون سی؟ اگر جی اکبر. تیجے نے پوچھا تو دس. اگر جی اکبر. اور چوتھا تو دس. اگر جی اکبر. چوکھے سارے ایویں لنگ ہے. اخیر ایک کا ہے تو بھائی دس. اگر جی ہمایوں کا باپ بابر. کہنے لگا ہاں ٹھیک ہے تو بابر ہی لیکن چونکہ اکثریت کہتی ہے اکبر لہذا آئندہ اکبر ہی صحیح. میری اکثریت جو اکثریت کا سو ٹھیک ہے کہ جو اکثریت نے رکھے تو خدا کی قسمت کسی پیغمبر کی نبوت بھی صحیح نبوت نہیں. ایک خدا ایک پیغمبر منوایا جا رہا ہے. تم سارے ایک طرف میرا پیغمبر اکیلا ایک طرف وہ حق پر ہے تم سب غلط ہو. تم کہو کہ نہیں جی ہم زیادہ ہیں ہماری اکثریت ہے اور ہماری اکثریت مانتی نہیں پیغمبر کو. خدا فرماتا ہے جو نہیں مانے گا میری جہنم تیار ہے. حق پر میرا ایک ہے جو پیغمبر ہے. کی تماشا بنایا ہے جی اسی بہتے ہاں ساڈا حق زیادہ ہے ساڈا یہ ہے وہ ہے. اور دیکھو حق قرآن کا حدیث سے محبت. حافظ صاحب کسی دوسری پارٹی چلے گئے کوئی خیر کوئی ٹھیک نہیں کوئی حرج نہیں گئے. اہل حدیث نو نہ کسی وزیر بنانا ہے نہ وزار واسطے اسی نال رلے. اسی قومی اتحاد وال پورا تعاون کیتا تے ہن بھی کر رہے ہیں. کیوں؟ منشور یہ ہے کہ قومی اتحاد منشور کیا ہے؟ کتاب و سنت. اسی مفتی معبود کے بعد نہیں کر رہے. اسی جماعت اسلامی کی امداد نہیں کر رہے. اسی جنرل ضیاء کی امداد نہیں کر رہے. اسی کسی کی امداد نہیں کر رہے. اسی کتاب و سنت کی امداد کر رہے ہیں. اسی ایسے غلام اسی ایسے خادمہ جہے کول ہوئے گا وہ پیر چومن تیار ہاں. لوگ کہیں نے تسی کی کرتے پھرتے ہو اہل حدیث تہاڈا تارا کوئی نہیں تے پال کے وزارت تقسیم ہوئے کون ملنا کچھ نہیں. تو سانوں پتہ ہے ملیا پہلا بھی کچھ نہیں ملنا پچھوں بھی کوئی نہیں. سانوں پتہ ہے کیوں اس وجہ ہے کہ اسی جو کچھ کرنے وزارت واسطے نہیں کرتے. سانوں پتہ دہاڑیاں چار ہی نے. یہ جہان ختم ہونے والا ہے. اصل دنیا اصل جہان اگے قائم ہونے والا ہے. اسی جو کرنے کیوں کرنے اور موقف الفاظ کے اندر ایک آدمی جوان آدمی دوڑیا پھرے کبھی اس پارٹی کبھی اس پارٹی کسی پوچھا تو کدھر کمرہ ہے کرنا آخر لگا نہ پوچھو اہل موقف مجھ سے دیوانوں کی نادانی جہاں مجمع سنا وہیں تلاش یار میں آئے. اگر بخشے تو رحمت ہے نہ بخشے تو شکایت کیا. سر تسلیم خم ہے جو مزاج یار میں ہے. اسی وزارت واسطے نہیں اسی وزارت واسطے نہیں اسی افسری واسطے نہیں اسی حکومت واسطے نہیں. اسی ایک ہی چاہتے ہیں. میں کہنا ہے وزارت تسی لے جاؤ کتاب و سنت نافذ کر دو. وزارت تسی لے جاؤ تو لاٹھی سانو پڑھا دو. لاٹھی پڑھا کے اگر تسی ہوگے نا اسمبلی میں کتاب و سنت کی کتاب و سنت کے نفاذ واسطے اسمبلی میں تسی بیٹھو وزارت کی گدی تے تسی بیٹھو تے لاٹھی پڑھا دو سانو اہل حدیث سانو اسی بوئے کھلو جاواں گے. بڑے بڑے درباروں میں کتے بھونکتے پھرتے جی ایک کتا بھی گاہ لڑ دیے جو مرضی آخو. ابھی چوکی لگا کر ابھی صرف کہنا چاہتے ہیں کی چاہتے ہیں نہ ہم سیم سر ہے خدا مانگتے ہیں نہ ہستی شوکت نما مانگتے ہیں. فقط ایک دوسرے سے دعا مانگتے ہیں محمد کے در کی قضا مانگتے ہیں. کوئی اپنی غربت پہ رہتا ہے پورنم کسی کو طلب جاہو حشمت کی ہر دم. کوئی مائل شان و شوکت مگر ہم مدینے میں تھوڑی سی جا مانگتے ہیں. کوئی جانے کیا ہم کیا مانگتے ہیں خدا سے حبیب خدا مانگتے ہیں. سانو اور کوئی ضرورت نہیں. بڑی گل کری اگے جی دیکھو جی ادھر مولوی کیوں ڈے نے
اسی تو ماڑا موٹا مولوی نہیں ہوتا ہے. ایک کعبے دا امام سارے بادشاہ ایک پاسے انہوں خالد بھی شاہ سعود کی حکومت کا بادشاہ خالد بھی نام ہوئے پوری کائنات کے بادشاہ ایک پاسے ہونے مصطفیٰ کا غلام کعبے دا امام کعبے دے مسلے تے کھڑو کے جماعت کران والا امام کعبہ ایک پاسے. میرا عقیدہ ہے کہ امام کعبہ دی نشان ہے پوری کائنات کے بادشاہوں کو عزت خدا نے نہیں دیتی جڑی انہوں عطا فرمائی. اسی تمہیں ایسی مقدس شخصیت لے آ کے دکھا رہے ہیں. اسی جرم تو نہیں کر رہے. ایڈی اونچی شخصیت تھی 12 ایک ایک بندہ اینا روپیہ خرچ کر کے پھر جا کے امام کعبہ نو ویندا ہے تے تانوں سا مفتی لیا بخاؤنا. اسی گناہ کرنا کیوں؟ ارے جی مدینے کا امام کیوں ہوندا ہے تے رابطہ عالم اسلامی دا سیکرٹری کیوں آ رہا ہے تے کیوں نہ آ رہا کہ اتھوں کے لے ہو تے میں نہ سانو جو ملیا وہ اتوں ہی ملیا تے آئیے کتوں تو اب کمرے ہو قرآن ملیا تے اتوں کتوں ملیا بڑا بریلی چوں بولو دیو بندوں لاہور کتوں ملیا اچھڑیوں کتوں ملیا اے قرآن ملیا تے اتوں تے مصطفیٰ ملیا تے اتوں خدا ملیا تے اتوں تے جے غیر کرے ہو نا تے نماز نہیں چل گیا منہ ادھر نہ کرے اگے بھابی نے سارے بھابی اگے تو ادھر زور کہاں نماز اللہ اکبر اگے بھابی کھلوتے. تھی ہوں کرو اسی ادھر منہ کردیا کرو گے تھی اپنے پاس کرو اپنے پاس تھی چڑھدے کریا کرو تا چڑھدے والے پاسا ہے ساڈا لہنگا پاسا اسی ادھر کر لوں گے. ابھی تو لڑائی کی گل اتوں کیوں نہیں آتے کہڑی شاید اتوں لامو لیا جی قرآن اتوں حدیث اتوں مصطفیٰ اتوں خدا اتوں اور قبلہ اتوں کلمہ اتوں دین اتوں اسلام اتوں سب کچھ اتوں ملیا تے جی اتوں والے امام آ گئے تکلیف کر دی اگر ساری نہیں ہوگی انہوں نہ ہو تاری تو ہے نہیں تو ہوے گی ساری امام کعبہ پیچھے نہیں ہوگی اور جی امام کعبہ پیچھے نہیں ہوگی انہیں وہ اندرا پیچھے ہونی ہے. عجیب قسم کے فیشنی لوگ امام کعبہ پیچھے نماز نہیں ہوتی امام مدینہ پیچھے نماز نہیں ہوتی ہونی کتنے پیچھے ہو. دوستو خود سوچو اس اللہ کریم کا فضل ہے ایسے مکہ مدینہ تے پاکستان ایک ہوئے ہوئے دیکھو اللہ انہوں ایک رکھے تھی کہ حد ہو گئی اتنے بھی بھابی اوتھے بھی بھابی. میں کہ انشاءاللہ قریب تھوڑے منہ نکلے گا جدھر دیکھتے ہیں ادھر تو ہی تو ہے. اور میں تمہیں ہنے دس چھڑا تھی تو ہور منصوبے سوچن ڈے ہو نا اولم یرو انا نازل الارض ننقصها من اطرافها افهم الغالبون. تمہیں دیکھنا ہوگا زمین کی تمام کنارے ہم اہل حدیثوں کے ساتھ اللہ تعالیٰ بھر دے گا جدھر دیکھو گے وہابی نظر آؤ گے انشاءاللہ. کی تماشا بنایا ہے یہ کی ہے جی یہ تھوڑے جی یہ وہابی جی یہ فلانے تے میں کہنا جی کہہ رہے ہیں سی تو ادھر کٹھے کے تو رہ سو آج گستاخ تیرے کل کی گل ہے مولانا عبداللہ صاحب ہی کہہ رہے کل کٹھے اج وکھو وکھ کل نہیں سی پلیز ہوں کوئی تے سوچو خدا رہا کوئی انہوں پوچھنے والا ہوئے کہ مولوی صاحب اب تھوڑا چر پہلا میں دیکھا میں سنیا سی ہونا حافظ عبد القادر صاحب موڈیا اتنے ایک بریلوی جوان نے چکیا ہوا بازار دے وچ اچھا موڈیا سے چکیا ہے بریلوی نے تے اے اتوں آخر ہم اسلامی نظام نافذ کر کے دم لیں گے تو تھلے آخیا یا رسول اللہ علی مشکل کشا وہ کھلے آخے علی مشکل کشا اے تو آخر اسلامی نظام نافذ ہو کر رہے گا. میں کہا ہوں تو ہو جائے اتنے نہیں سی پلیز کی آدھے
بابی بن گیا, گستاخ بن گیا. کل کی سی حافظ جی مولوی صاحب کا حال مفتی محمود صاحب دیکھیے جی, یہ صدارت بڑا اہم مقام ہے, بھٹو کا زمانہ ہے, آپ مہربانی فرمائیں صدارت آپ کے لیے مناسب ہے, ہم آپ کا حکم فوراً مانا کریں گے, ہم آپ کی اطلاع کریں گے, صدارت آپ کے لیے مبارک ہے. اور پھر مفتی محمود دھکے والا صدر بنایا جب جتیاں پہ سن. اج کی ہے, اج مفتی محمود میرا ہو گیا, اج وہ گستاخ بن گیا, یہاں کوئی نہیں پوچھتا. ادھر بریلویاں کی مسیتیں بابی, بابیاں کی مسیتیں شیعہ, شیعہ کی مسیتیں سنی, سارے رل کے سارے ایک ہی سٹیجاں اتنے اور ایک ہی جناب جلوساں کٹھے ہی تر رکھ. اسی سب بھائی بھائی ہیں, ہمارا کرنا ایک ہے, ہمارا نبی ایک ہے, ہماری کتاب ایک ہے, ہمارا خدا ایک ہے, ہمارا دین ایک ہے, ہم بھی ایک ہے. ادھر سب ایک ہوں کی ہوا ہے. اصل گل ہوئی ہوئی ہے روندی لہرا نام, روندی لہرا نام براواں دے پیڑ دے ہونڈی ہے کرسی دی. سن لو بلا بلا سما بلا فن ہے, قرآن پڑھ کے کہندا جے غیب تے خدا جاندا نا, تے میں پیشین کوئی لگا جے کرن تانوں کرسی نہیں ملنی. اے پیشین کوئی جے موٹے لفظ ہوندے نا, تانوں کرسی نہیں ملنی. کلندرانہ نہ راجے یاد رکھیو کیوں نہیں ملنی. یہ ہوں اسی بجلی کا کیوں دسی گل ہے, کرسی کم دیا بندے ملتی ہوں کہ جہے آخر نا مسیطے پیر پہ گیا لہذا پلیت ہو گئی, یہ تھوڑ دل رب سارا ملک دے کے اپنا مشورہ دینا برادرانہ مشورہ بھائی جان دو, کرسی کا خیال نہ کرو, یہ تقاضے بڑے اہم نے, یہ واسطے بڑا فراخ دل چاہیے. یہ جنرل ضیاء بڑے بڑے سیاح دانیا پیڑیا بندے واسطے کرسی والا پیڑیا بندہ. تھی پیڑے جانتے کہ آپ پڑھیا لکھا نہیں پتا پیڑے کا بنا چاہتا, پیڑے کا مانا انہوں نے پتا چلا بابا نہیں پتا پیڑا کن فراخ دل حوصلے والا بندہ یا چھڑ دل والا ہوئے کرسی انہوں والا کھاندی ہے. جی کوئی ایویں آخر مینو نہیں مل جائے میں رب کا واسطہ جی اخیر داڑیاں داڑیاں کا کوئی نہ تعلق ہوں, میں تھوڑا لحاظ کردا تمہیں مشورہ دینا, کرسی دے لاگے نہ لگیو مولویو, اے کرسی بڑی خطرناک جے, جنوں رات رتا بج جائے ایمان نال پاؤں کے گھر کدی نہیں جے وڑیا. جنوں کرسی کا رتا بج گیا پاؤں کے گھر نہیں جے وڑیا. بڈی نہ کڑی نہ منڈا پھر دستے نہیں تے لبدے بھی نہیں. رب کرسی دے دلتے یا اللہ اپنے فضل نال میری اس سونی داڑھی والی جنس نوں بچا لوی. اور لوکاں دے ٹک کھا کے پلن والی اونتریے قومیں اور کرسی دے لاگے نہ لنگیو, ایمان نال تسی اس دے لائق نہیں. اے رہن دو رب نے جنہاں نوں دتی ہے. اے جنرل ضیاء نے وارا کھاندی ہے سونیوں, مینوں بڑا پیڑا دسدا ہے جے تانوں مار وگی کرسی دی تہاڈا پی نہیں لبنا. وجی سی نا مار, کرسی نے ماری رب تے تران دریا دے وچ, وہ بیچارہ گوتے کھاوے تے کرسی مگر ویلی بڑی مسخریاں دے نال گاؤن گوے. کیا آکھے گی تو جہاں کہیں بھی جائے میرا پیار یا میں فرانا میں چمل دیا پترا تو آدھا ہے میری کرسی, میں کرسی والا, میں تے کرسی لازم ملزوم, میرے نال کرسی ساندیا میں نہ آیا تے کرسی نہیں, کرسی نہ آیا تے میں نہیں, میں تو مراد ملک, ملک تو مراد میں, دو نیمت فرق کوئی نہیں, لہذا میں تے ملک دو میں لازم ملزوم ہاں. کرسی ویلی ہوگی جو مگروں آپ جاؤں کہیں بھی جائے میرا پیار یاد رکھنا. تینوں پتہ لگو کوئی چکری سی ایک ہی کرسی والا کون بولو. وسع کرسی السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. کرسی والا ہے, یہ لاگے نہ چکیو, یہ دل
चाहिए अल्लाह का फजल करम है अल्लाह वाले पर वो भी तो मौलवी होता है आ देखो जी मौलवी आ मौलवी दे सुभान अल्लाह कुर्सियां लाभते फिरते हैं सिर ते छाबी च रोटियां ते हाथ सोची पिछे कुत्ते जो तुम्हारे मौलवी बनू रोना जन वाले ये की आ माई खेती रोटी पा मैं मसीते जाके जमात करानी है मसीते बंदियां दी गली च कुत्तियां दी रोंदा मौलवी बनू कुर्सियां लभदे फिरदे बेगाने टुक खा के पलने वाले कुर्सी मिले ओनू जिहड़ा हलाल की कमाई खावे कुर्सी मिले ओनू जिन्हें अपने वजूद की ताकत इस्तेमाल की होवे कुर्सी मिले ओनू जिहड़ा जफाकश होवे कुर्सी मिले ओनू जिहड़ा अल्लाह उत्ते मुतवक्किल ते भरोसा रखने वाला होवे कि आंदे बहुते कुर्सी ले जांदे ने बहुतियां ने कर लिया मनसूबा बकरे होके कहने लगे असी बहुते हाँ इन खूह सुट दईए आसमान पर आवाज आई ए मेरे यूसुफ तू घबरावी ना ए बहुते ने ते तू कल्ला है पर कल्ला कल्ला नहीं जिदे नाल अल्लाह होवे कल्ला नहीं जिदे नाल अल्लाह होवे उन्हें खूह सुटिया खुदावंदे आलम ने फरमाया वअौहैना इलैहि लतुनब्बिअन्नहुम बिअम्रिहिम हाज़ा वहुम ला यशऊरून अल्लाह ने कुर्सी पे बिठाता कल्ला ना नाल जमात ना कोई वकील ना कोई इलेक्शन ना कोई वोटिंग कुछ भी नहीं किनानों चलिया खूह च पिया खूह चो निकलिया बाजारे गया मिस्र दे उथों विकिया अजीजे मिस्र दे घर अल्लाह पाक ने दी बीवी दे बारे इरशाद फरमाया अपने खामन जाके बीवी नूं कहने लगा ए मेरी बीवी अकरबी मसवा देखिए जेड़ा अल्लाह वाला हो जाए अल्लाह उसके वास्ते काफी है वलो अन्ना अहलल कुरा आमनू वत्तकू लफतहना अलैहिम बरकातिन मिनस समाए वल अर्द जे मैनू मान लो अपना इदा कि मैं आसमाना जमीना दे खजाने बरकतां दे खोल देवांगा खुला तो ना बेगम अजीजे मिस्र दी बेगम एक परदेसी दे पैर धोन रही है देखिया जी अल्लाह कल्ले दे पैर धोन रही है कि परदेसी ने कौन अजीजे मिस्र दी बीवी ते जे फिरौन दी बीवी नूं जनाब मूसा मिल पाए ते फिरौन आखन लगा बीवी नूं एदी खिदमत जिन्नी हो सकती करी अल्लाह पाक ने पहले ही बंदोबस्त कर दिता अल्लाह ना होवे बंदे ने घबराहट कादा अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह सानू पूरा भरोसा है पूरा यकीन उस मौला पाक की जात से अल्लाह साडे नाल है अल्लाह साडे नाल है ते जे अल्लाह नाल होवे ते घबरा परेशानी कोई नहीं मेरे बुजुर्गों और दोस्तों अल्लाह करीम जल्ला जलालहू जिन्हों चाहता है उन दे दिंदा कुर्सी आदू नहीं आख लगा सारे रल के मारा खाते रहे उदो रल के तोड़ते रहे जुलूस करते रहे गोलियां खाते रहे पता नहीं की मुसीबत पई जिसने बारी आई ना कुर्सियां की अल्लाह ने आख्या छोड़ो जो वो पीडीपी आ जाओ फिर जमात सलामी वाले तुम करो फलाने फलाने तुम आओ तुम कुर्सियां लो हाँ तो जो बहुते हो ना तुम मुल्तान चलो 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 क्यों मुल्तान उथे अपने फिर आखिर जो होना भज पो हूँ रह गए चलो वो भजे फिर रहे हद हो गई अल्लाह जानता है मिसाल तो हो जाए दस में जवाब आती है एक होंगे मोती कुत्ता कुत्ता ओदा नाम होंगे मोती अब जी एक कुत्ता होंगे डर डर होंगे जो किसी के आखे लगता तो रोटियां जा रहे सुख हो के भज जाता है वो डर कुत्ता एक साढ़े घर जाया ना करे मैं छोटे हूँ मैं इधर रोटी खान लगा मेरी वालदा ने चुप चप जगह रखी मैं तो खान लगा चांद दूजे पास किया डर कुत्ता जो आया ही खरे कि मेरा आधा दिन उन्हें मारिया मुंह सौतरी दे सारी रोटियां चुक के तुरदा है मैं सोचा भी आ तमाशा ये कोई इलाज करना चाहिए मैनू कितों पता लगा सी कि एक तरीका है कुत्तियां घोड़िया चचुआ किसी डंगर नूं पैरियों भजाउणा होवे तो आह तरीका एक ऐसी चाकी कारी लैके ना मैं उन्होंने आदत सी कारे आने की
وہ ٹاکی میں تیار رکھنی کالی وہ میں بھی پوچھل سے لپیٹ دیتی چند بند کچھ پچھا لمکتی رہی پچھوں مارے ڈنڈا کتے نالے چونکے نالے بج کے دوڑیا گیا جس نے تھک گیا نا تے میں دینا پیا ایک درخت کے تھلے کھلو کے تے بیان پاؤں کے دیکھنے لگا تے کالی ٹاکی مگرے ایسا چلیا کالی ٹاکی تو پھر اٹھ بچا پھر دور جا کے سارا تے کالی ٹاکی مگرے ایسا چالو ہویا اس کتے نو کالی ٹاکی نے گھر وڑن دیتا نہیں کالی ٹاکی ایڈی ہوتی ہے جنوں چمبڑ جائے گھر وڑن جوگا چھڑ دی اور گھر کھلوتا نہیں کسی نو پوچھل تے لگی یا کسی نو سر تے لگی ہے کالی ٹاکی جنوں لگ گئی وہ گھر کھلوتا نہیں بندہ پوچھے کروں کی ہو کم کیا کرتے کرتے ہو اور کوئی کیا سوچو امت نو پالنا ایمان نال دوسرے بھی کما چ کم ہے کوئی جب موقع بات کٹھے ہو نا حد ہو گیا شیطان دے گھر رونا پی گیا ابلیس نے سر سے باہر رکھیاں چیلے پوچھنے لگے ہوا کیوں چاچا آندر چپ کرو وہ روپڑیا بریلوی اگ تے پانی کٹھے وہ بیڑا کر کے جب بریلوی تے دیوبندی چل کٹھے ہوگا تو مینو کن پوجنا ہے آخر لگے چاچا گھبرا نا جلدی چڑ جاؤں مولوی نے کوئی اپنے نال رلا کہنے لگا مولوی ایسے کٹھے ہوئے نہیں انہوں نے ایسا سواد پیا ایک حضرت اتفاق کا نال ایسا قرآن نہیں پڑھتے ہوں انہوں نے ایسا قرآن کا چسکا پیا دیکھو وہ قرآن کا نام ہی نہیں دے وہ ایک کچھے رل کے کھان لگ پائے حالہ یہ میرے ایک دوجے کی موت سن کہنے لگے چیلے چاچے گل ہے لب تین مولوی کہ تیرے اللہ بندہ لگ جائے آخر لگا یہاں کٹھے ہوئے نے یہاں وکھ وکھ نہیں ہونا کہنے لگا لب تو صحیح بندہ لب جاؤں گا اخیر جیوں لگا لبن پہلے سرحد گیا اتوں بھی کوئی مول نہیں لبا پھر اتنے پنجاب چ آیا اتنے بھی کوئی ایسا جھوٹ نہ لبا پھر گیا جناب بلوچستان اتوں بھی نہ لبا مولوی آخر چل چل اعوذ باللہ من الشیطان الرجیم اسی مسا کٹھے ہوئے ہیں تو کون سب وکھ وکھ کرنا وا اخیر رب نے دس جانوں بندہ دس ہی گیا دیکھ کے آخنے لگا آئیے ابلیسا تم کدھروں نمستے سلام کر کے مولوی سلام سے آخر لگا کر دیا تیرے پیو کا بھی وہی کم رہا سی ساری زندگی بھی کدی مسلمان کے کوئی مسلمان کھلو نہیں دیتا اس پیو کا پت گھر بیٹھا ہے خوش ہے بھی کٹ کیوں ہوا کٹ ہوا یہ کٹ نو برداشت کرے پیو کی قبر نو لاج لاؤ گیا میں تیرے نال چکر ایک مار دے مولوی لڑا ہاں جی کچھ کم کر کے بکھاویں آخر لگا کہنے میں کی کرا کٹھے کرے ہیں پانی کٹھا پیتا نمازاں کٹھیاں پڑھیاں مسیتاں کٹھے رہ گولیاں کٹھیاں کھادیاں جلوس کٹھیاں کیتے سب کچھ تو کٹھی تو منے گا کہنے لگا تقریر تو کرتے ششکاری میں آؤں گا خناس بھی ششکار میں شروع ہوتے کی کیتا گستاخ نے کسی نے پوچھا کہ پہلا نہیں سن یہ نے سن لو میرے دوستو میں اللہ کی ذات کی قسم کھا کے کہنا مینو مکمل طور سے یقین ہے ہوں پاویں کوئی چون کرے تو پاویں چاں کرے اس ملک اسلام نافذ ہو کے رہے ہوں کوئی پاویں لتاں ڈالے تو پاویں کچھ کرے ہوں اتنے اسلام بھی وہ نافذ ہوئے گا جا کتاب و سنت والا تیسری کسی شہر میں رلن دینا نہیں سن لو کلمہ پڑھو سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو جی دو جز میں کلمے کے دو جز میں لا الہ الا اللہ ایک اللہ محمد رسول اللہ ایک رسول اللہ اللہ تے رسول دونوں نے نا دونوں کے میل نال کلمہ کامل ہے کہ نہیں پورا ہے وارا کھانا ہے اور یہ بغیر ہور کسی کی لوڑ تے نہیں اور دونوں کافی نے بولو اللہ رسول دونوں کافی نے اللہ عبادت رہی کہ رسول اطاعت رہی کافی نے اللہ الہ رسول رہنما کافی نے کسی تیجے کی لوڑ تے نہیں تے ترا لوڑ ہوئے کیوں گل دونوں والی بنتی ہے
گل دونوں والی بن گئی. جن بیٹھے ہیں سارے سارے دونوں میں ہی ہے نا. بولو وہ تین کا تو نہیں بچ سارے دونوں میں دو بڑے جے. بولو تین والا جد کرا کرتے دو والی کام بنیا سارا. تیجا رلیا آخو تیجا رلیا جگہ گڑیا. اور جسم و جان بھی دو نال اسلام و ایمان بھی دو نال. یہ جان بنی تے دو نال پیو تے ماں نال ایمان بنیا تے دو نال خدا تے رسول نال. نہ تیجا اتنے نہ تیجا اتے. سن لو یہ سوا اور کوئی چارہ نہیں. اللہ پاک نے ارشاد فرمایا میں ہی میں ہاں. الہ کی کہندے ہو جی؟ ولیاں دا منکر نے. جڑا ولیاں دا منکر ہے پکا بے ایمان ہے تے جڑا بے ایمان نوں ولی سمجھے. بولو کی مناؤ کی مناؤ؟ لو مناؤ لو مناؤ. میں ماننا ولی پر مناؤ تو سی کو کام دی گل مناؤ. اچھا جی وہ اللہ کے ولی دو ترے جان تے دونوں پیتی سی چوکھی ساری بھنگ. جنرل ضیاء خدا کرو لمبی زندگی بخشے انہیں بھنگ بھی روک دیتی ہے. بھنگی کٹھے ساڈے شیوپر پے فیمی تے پنگی. تیرا ایسا کی نقصان کیتا تیرا میرا نقصان کیتا ہوئے گا تیرا پٹھوں نے نقصان کیتا جنرل لے کے کھل جا میرے کو لگتا ہے کھل جا. واہ جنرل ضیاء کہ ماما رو رو جمن گیا بنیا آدھے راتوں رات کی بن گیا. ایمان نہ 230 سال کبھی کسی حکمران کے منہ بھی کلمہ سنیا سی جی. یہ بندہ خدا جب بولتا خدا تو رسول کی گل کرتا اور کہہو جا بندہ چاہیے جی. مولویا کردار کی ادا کیا وہی گل ہوئی جی. علامہ بچارا روندا ٹر گیا شام تو لوگ ہوں اج کل کی آدھے چڈو یار یہاں مولویا پیچھے لگے سن پر وہ بھی اخیر چبل ہی نکلے. کوئی سی جی جمعے رات جاؤ وہی گل علامہ کہتا ہے کہ دل ہے مسلمان تیرا نہ میرا تو بھی نمازی میں بھی نمازی. اس مارکے کا اللہ ہے حافظ جس مارکے کا ملا ہو غازی. جس مارکے کا میں جانتا ہوں انجام اس کا جس مارکے کا ملا ہو غازی. وہی غازی ہوئی اور جمعرات ہی نکلے کرسی تو لڑ رہے ہو. کیا حضور کا ممبر وارا نہیں سکھاتا؟ مسجد کے ممبر سے تھپتے نہیں تھے. کرسی کیا شے ہے لیکن اے کاش کچھ قدرے اپنی تو نے نہ جانی. یہ بے سوادی یہ کم نگاہی اور تو مرد میدان تو میرے لشکر نوری حضوری تیرے سپاہی. اور تو اپنے آپ کو سمجھے تو اپنے آپ کو سمجھے کچھ نہ. دیکھو داڑھی منے وہ کوئی کام کر کے گئے خدا انہوں نے غلطیاں معاف کرے. قائد اعظم محمد علی جینا یہ اپنی اپنی اصطلاح ہے. میرے نزدیک پوری کائنات کا قائد اعظم پوری کائنات کا امام اعظم پوری کائنات کا کیا کہا سردار اعظم جناب محمد رسول اللہ ہے. لیکن ایک سیاسی اصطلاح ہے جناب آدھی ہندوؤں کو بچاؤ کی لوڑ پئی سکھان کے کول ڈیفنس کی ضرورت پئی انگریزوں کو محفوظ رکھنے کی لوڑ پئی. وہ کام کون آیا؟ داڑھی مننا. اور داڑھی آ جاؤ کوئی بھی کردار ادا کرو. داڑھی مننا وہ آیا خدا بندے کریم نے وہ دوستوں پاکستان بڑھوایا تو انہیں آن کے آخیا کہ ایک کلمہ ہے پاکستان لیں گے. کیسا پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. اور داڑھی مننے نے مطلب سمجھ لیا کہ تو داڑھی رکھ کے مطلب گوا دیتا تو کہنا انہوں کا کلمہ ہو ساڈا کلمہ ہو. وہ کہنا نہیں کلمہ سب نہ ایک تے پاکستان بن گیا. اللہ کی طرف سے پاکستان بنیا میں داڑھی مننے نہ خدا نے جنت عطا فرمایا. تو جی پاکستان سے رام ہونے لگا تو بھی داڑھی مننے دے دیے. کسی اچار پاؤنا چبڑو جو داڑھی آ رہے ہو تھی لوگوں نے لاؤ واسطے جمے ہو
कहते हो जाओ हो जाती है आधे घाव को सब खलोते हो जाती है तुम अगे नहीं तो मैं प्रेरदी मौलवी ने आख्या और साडा दिल तुरदा है चल भाईया तू मसले ते भी खलो गया तू अगे खलो अभी पीछे खलो जाने शेरपुर की गल अभी पीछे नहीं इतनी उन्हें अगे अल्लाह अकबर आ दिता मैं भी अपने जी का इशारा करता मैं कहा भी अज ही वेला जी इन्हें रोयो सारी जमाता करवानियां जिसने कह रहा मेरा दाल लीन से चुक ली आमीन मोटी मद लंबी आवाज मनसूबा अगली सूरत का चेते भुल गया सलाम फेरिया ना मेरे वाल लेके मठा मठा मुस्कुरा दे मैं आखिया हो गई हूं आंदा हो गई है मैं मुबारक साड़ी हो गई हूं पूछिए भाईया मौलवी साहबा अगे खलो जा पीछे खलो जा अच्छा नहीं साड़ी अगों भी खराब हो जाती तेरी नमाज एक तमाशा है ना तू पिछे खलो जोगा ना साडे अगे खलो जोगा तेनू पाइए किसे पैर पुलम दे मुसलमानों के काम बातू है कि मेरी दुआ है अल्लाह इन्होंने हिदायत करे की तमाशा बने हुए मौलवी रसूलुल्लाह के खादिम बन के मुंह से दाढ़ियां रख के हाथ में कुरान पढ़ के हदीस पढ़ के ये फिर मगर आखना खतारा आलमगीरी ये की होती है ये किथों निकली आ कोई फतावा ओदा मैं जिक्र नहीं करता मैं ना कि इमाम गल दसो हां और जे इमामा ने इमामत पाई तो मुस्तफा को लो सिद्दीक ने सदाकत पाई तो मुस्तफा को लो और फारूक ने अदालत पाई तो मुस्तफा को लो और अली ने शिजात पाई तो मुस्तफा को लो और उस्मान ने सखावत पाई तो मुस्तफा को लो जिस वली ने विलायत पाई तो मुस्तफा को लो जिनने हजूर की फरमा बरदारी की थी गल तो सारी मुस्तफा दी है तू इन्हें होर पासे सानू लाउण दे यार करू की है सानू जाओ जो मर्जी करो अगर रसूलुल्लाह का दामन नहीं छड़ना जाओ जो मर्जी करो ठीक है अगर हजूर का दामन नहीं छड़ना हजूर के कलमे उत्ते मुत्तहिद हां जिन्ने देवबंदी जिन्ने अहले हदीस जिन्ने खुदा की तौहीद मनने वाले मुस्तफा की रिसालत मनने वाले असी सारे कलमे उत्ते मुत्तहिद हां कि जो लाभे जाता है वो जावे पिया असी दुआ करांगे या अल्लाह चोर गया वापस लिया या अल्लाह रुस गया वापस लिया फिर मैं न्याम इन्ना रुस रुस के घरों बाहर नहीं जाइदा होंदा वो पठान फड़ लेंगे आजो बाहर आजो वापस वो पठाना दिया माला वो पठाना दिया माला वो वापस आ जाए ईमान ना जरा घरों बाहर निकले पठान फड़ लेंगे पठान भी अलग ही उन्होंने भी जंग बड़ा तेज होया है रवांगे तो जुड़ांगे आपो में पाड़ना सौखा ते जोड़ना औखा और उसला सौखा ते मनना औखा पर काम वो करो रुसिया मनाओ टुटिया जोड़ो पाटिया सीवो विछड़िया मिलाओ अल्लाह की कसम कोई मुसलमान ऐसा नहीं जिन्हों हजूर की गुस्ताखी दिल दे हो कोई मुसलमान ऐसा नहीं जिहड़ा कुरान का मुनकर होवे हदीस का मुनकर होवे शुबे पैदा कर करके अपन पार्टियां वखरियां जुदा करनिया ये मुल्क की खिदमत नहीं होएगी ये कौम की खिदमत नहीं होएगी मैं कहना हाँ अगर अल्लाह हिदायत फरमा दे इलेक्शन की लान तो रब कर मैं ना आप जी ये इलेक्शन की है ये इलेक्शन की है हिजबे इख्तलाफ की है क्यों जी उलमा बैठे हैं इस्लाम ने हिजबे इख्तलाफ के वजूद को तस्लीम किया हिजबे इख्तलाफ जो इख्तलाफ करता इस्लाम को तो होंगे ही बेईमान है हिजबे इख्तलाफ की होया कि फिर इलेक्शन की है अगर 100 का वोट ऐस नौकरी 100 के वोट ऐस नौकरी एक बाकी बचे वो कदा खलोता है आवाम लगे जे बनने 100 उधर से 100 इधर से एक बच गया हूँ जाके तरले कर देने आवाम साहब वो कहना कले का आवाम जे जिधर हो गया आवाम हो गया बाकी ने 100 और उनकी कीमत ही कोई देखे इंशाल्लाह ठीक हो जाएगा। अच्छा जी मैं सारे गुजारिश कर रहा तो जिधर 100 आ
उधर भी 100 इधर भी 100 एक बाकी बच गया कि जिधर एक हो गया उधर आवाम में जो 100 है नहीं जमया मान है की तमाशा है खुली छुट्टी। मैं अपने मोहसिन में गुजारिश करांगा जनरल जाओ हाथ देखो किताब सुन्नत के निफाज का ऐलान कर दो मुकम्मल तौर पर जी अभी सारे नाल हुकूमत तुहाडे कोल ते दाम साडे कोल चुप करके अल्लाह का दीन दुनिया से पेश करो बस ये साडी ख्वाहिश है या अल्लाह इस कुरान की निजाम सानू दिखा हाल इतों तक बनया कुर्सियों रोल डे आज तो तुरना ना मौलवी जी मैं अज ही जुत्ती नवी लेके आया मेरी जुत्ती कोई ले गया ऐलान कर दो हाल साडा है मसीतों लोग जुत्तियां नहीं छड्डदे हाल आ जे और कुर्सियों रोल डे सानू जुत्तियां की फिक्र पई है असीं आने जिउंदे नूं कपड़े मिलन या अल्लाह जिउंदे नूं कपड़े मिलन इस्लाम आवे जिउंदे नूं कपड़े मिलन मौलवी आंदे ने मोया ते छाड़ चढ़ सानू जिउंदे भी छड्डे मोया नहीं फिक्र फिर साडे मौलवी की कहंदे जे भाबियां कोल हुकूमत आ गई इन्हां कबरां ढा सुटणियां ने ते मैं ना वो ढोंदे क्यों ने कबरां वाले जे ढा सुटणियां ते उन्हां नूं आखो ते तुसीं अगों कहे जोगे नहीं है और कबरां वाले नूं आखो ते चाचे बुजुर्गो ये जो भाभी ढाउण लगे कि तुहाडा हुण तक शोरा बुलंद किया है भी वो जो चाहन सो कर सकते हैं एक कबर के लागे ना लंघो ये मंजी उत्ते तय नूं देख दिंदा है जेड़ा कोई सवार लंघन लगे सवारी उत्ते ते सवार थले ये जो चाहन सो कर सकते कबर वाले तो मनो मुद्दा तुहाडा भी कीदा है कि जे भाभी ढाउण लगे तो उन्हां अगे कुछ भाभियां दे हथ सोना नहीं भाभियां को भाभी इन्हां को रुकण लगे नहीं कदे फिर पिया जी यो गल ईमान नाल इहो गल आ भी भाभी ढाउणगे ते वो ढह जाणियां ने ते अगलियां ने कल भी नहीं चुकना कबरां वालियां ने तो फिर ओही गल मन लगे सियाने भी कबरां वाले कुछ कर सकते नहीं ते कर सकते ते आप लामे हो गए सानू तो देख लैन दो दसो भाई आ गई कोई परेशान होने की गल सानू ते अपनी कबरां वालियां नूं वेखो आप पर जे ते साडा उन्होंने नुकसान करदा ते तुहाडे गौ रह जावांगे जे ढातियों ने पार होने रह गया फिक्र कई गल का पिया है अजे ना चाह देनिया ने चाह देनिया कि पासे तो खुदा दे बंदे हो जेड़ा बंदा दुनिया तो तुर गया ईमान नाल दसो इशार की लोड़ क्योंकि कबर दे विच गए नूं कोई कपड़ा मिलता है कि नहीं जे कबरां दे विच गए जन्नत विच पहुंचे ने ते जन्नती नूं खाण नूं चोखा ते पहनण नूं आला यलबसु मसियाबन खुदरन मिन सुंदुसिन व इस्तबरकिन मुत्तकीन अलैहा अलल अराइक फरमाया तख्ता उत्ते बैठे होंगे ते रेशम दे कपड़े गल पाए होंगे ते सोने दे कंगण उन्हां दे बाजुआं नाल होंगे ते कबरां दे विच नहीं जन्नत विच मौजां माणदे होंगे ते जे उन्हां नूं वाकिया तुहाडा यकीन है कि एक कबरां दे विच जाण वाले बेशतर जी शाना लेना ते कबर ते नहीं इशार करे भावें किहड़ा ऐसी गल वो इशार ला के किसी बेवा औरत नूं दे छड़ किसी यतीम बच्चे नूं कुर्ता बनवा ले मिट्टी उत्ते कपड़ा पाउण दी की लोड़ है तो फिर जाके जी दीवे नहीं ना बालन देने ते मैं कहना अल्लाह करे कबर दे विच दीवा बलदा होवे नूरे ईमान दा उत्ते दीवा बालन दी की लोड़ है अभी इसे वास्ते कबर दे उत्ते दीवा नहीं बालदे सानू पता भी साडियां दी कबर दे विच अल्लाह की रहमत नाल नूरे ईमान दा दीवा बलन दिया है सानू उत्ते बालन दी लोड़ कोई नहीं ते जे उत्ते बालोगे ना ते तुसीं भराओगे फिर देखो बंदा की आओ जी मैं देखिया इक पासे मैं बैठा ते जिवें रात दा दीवा बाल के मजारा तुर गया तो कुत्ता कहीं गिज्जा सी आके कबर से चढ़ के ना वो जो कबर के सराने एडा खड़ा है ना मिट्टी नहीं होती उनकी आने जेडे दीवा बालते हैं आह तो आखा जा उच्चा वो दीवा रखा आ तो कुत्ता आया उन्हें ओकड़ा ला लिया हूँ तेल की खुशबू कुत्ते आख भी जान नहीं देना उन्हें गांव होके लगा तेल पीन के अगों बत्ती जी सी अग की लाश वो कुत्ते का मुंह साड़े फिर पिछा पहुंच गया लगा हुआ खान पीन जान नहीं जी ना करे फिर आ गया अगो फिर बच्ची मुंह सारे 2-3 बारी तरवे दे अखीर गांव होके ना बच्ची के कोल जोर न भौंके ही रह गया जिसे बाद एक बारी रोआ पिया ना उन्हें बच्ची वो बुझ गई इतफाक बुझ गई मारे उस मुंह दीवा थले कबर दे उत्ते
کہ خوب آرام نال بٹی تیل چٹ کے خوب اطمینان نال تے جاندیاں نا شکریہ دے طور پہ لت چوک کے نا تو میں دیکھا پڑے میں آخیا کرنی آیا ہیٹوں اور کرنی آ رہا لوگوں کا کرنی والے تو مشکل کی جگہ بنتا کی لگا پیور لگ تو کے جا رہا وکھا دوستو خدا واسطہ یہ کوئی سوچو اتنے کتا پیشاب کر لیا دیکھا میرا مولا ارشما مالک ایک اللہ جو چاہتا سو کرم کے قادر بات ایسے اکتفا کر رہا میرے دوستو اور بھائی اے ہاتھ اٹھاؤ ہاں محمد حسین ہاتھ اٹھاؤ میں کرا دعائی یا رب سائیں میں نت شام سبھائی تیرے باج نہیں ہو کوئی میرا تو نہ دور ہٹائی میں ڈھا ڈھیری ہو گئی تیری تو با پکڑی میری زور نہ چلے نہ گھڑ پلے کس طرح کراں دلیری محمد حسین پڑھ لا تک نہ تو نا امید نہ ہونی او پکڑ پیالہ منگل والا اے پیالے رہے پکڑ پیالہ منگل والا جا دربار کھلوی جدو پیارا فضلہ ہارا رحم کرم تے آوے چک بھریوں گھٹے رلیاں پکڑ کلیجے لاوے محمد حسین آپ میں کرا دعائی یا رب سائیں میں نت شام سبھائی تیرے باج نہیں ہو کوئی میرا تو نہ دور ہٹائی میں ڈھا ڈھیری ہو گئی تیری تو با پکڑی میری زور نہ چلے نہ گھڑ پلے کس طرح کراں دلیری محمد حسین پڑھ لا تک نہ تو نا امید نہ ہونی او پکڑ پیالہ منگل والا اے پیالے رہے پکڑ پیالہ منگل والا جا دربار کھلوی جدو پیارا فضلہ ہارا رحم کرم تے آوے